إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم وقال النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما رعاني أو رعا من رعاني وقال النبي صلى الله عليه وسلم من سب أصحابي فعليه لعنة الله والملائكة والناس أجمعين وقال النبي صلى الله عليه وسلم إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم وقال النبي صلى الله عليه وسلم طوبى لمن رآني طوبى أو رأى من رآني اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ آقا ہے دریا اور کنارے ہیں صحابہ اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ آقا ہے چاند اور تارے ہیں صحابہ واللہ ہمیں چاند سے پیارے ہیں صحابہ اس قوم کو ذرا بیدار تو ہو لینے دو یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ رضوان اللہ علیہم اجمعین جڑے آ بیٹھے نیو لا بیٹھے
سارے جگ نو بھول بھلا بیٹھے چھری پھیر محبت ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس ابد چھڈ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک الالام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید السقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے صاحب اور ساتھیو تو صاحباب نے مغرب تو لگ کے کافی علماء اکرام اور خطابہ اعظامات اعظام دے خطابات کو سنے ہیں اللہ تعالیٰ سب کا بیان کرنا اور ساڈے چودھری یوسف صاحب بھائی رمضان گجر صاحب حاجی صدیق صاحب اور ساڈے حافظ محمد عارف اپنا عبدالرؤف صاحب اور پوری انہاں دی باڈی اس مسجد دی انتظامیہ مرکز دے انتظام و اہتمام کرن والے دوست اللہ سب دیاں محنتاں اللہ اپنی بارگاہ وچ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنا اچھی کہہ دو آمین اج دی کانفرنس دا عنوان ہے سیرت النبی صلی اللہ علیہ وسلم اور شان صحابہ کانفرنس میں شان صحابہ مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین دا انتخاب کیتا ہے اور میرے تو بعد انشاءاللہ تعالی وکیل اہل حدیث حضرت مولانا سید سفتین شاہ نقوی حفظہ اللہ تشریف فرمانے انہاں دا انشاءاللہ بڑا مدلل خطاب ہوئے گا اللہ تعالی شاہ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اچھی کہہ دعا دی تو میں بات کرنا چاہنا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے دیوانے شہباز جاباز او نفوس قدسیہ نے کہ جنہ دا ایمان جنہ دی محبت جنہ دی عقیدت تو جیڑا دل خالی ہے او انسان مسلمان کہلوان دا حقدار نہیں اگر انسان نے اپنے آپ کو پرکھنا ہے تو اپنے دل کے اندر صحابہ دی محبت نو پرکھے اور ایک امام لکھتے نے کہ صحابہ او پاک باز ہستیاں نے اگر صحابہ دی عقیدت اور محبت ساڈے دلاں چ موجود ہے تے انسان نے شرک تو بچ کے زندگی گزاری تے قیامت دے دن اللہ جڑے گناہ ہوئے ہون گے نا شرک تو ہٹ کے شرک نہیں کیتا تے دل دے اندر صحابہ دا ایمان عقیدت موجود ہے تے قیامت دے دن صحابہ دی محبت اور عقیدت دی وجہ تو اللہ زندگی دے گناہاں تے معافیاں دے قلم پھیر کے اللہ اس بندے نو جنت الاٹ کر دے اگر کسے انسان دے دل دے اندر صحابہ دا بغض ہے وہ ساری رات عبادت کرے نوافل پڑھے حج کرے عمرے کرے صدقات و خیرات کرے قیامت دا دن ہوئے گا صحابہ دے بغض دی وجہ تو اے دے اعمال اور نیکیاں دا اجر اللہ دی عدالت چوں مچھر دے پر دے برابر بھی نہیں ملے تو صحابی کیا کینوں جاندے
جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرے پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے۔ ہن پیغمبر دے چہرے نو دیکھنا ایمان دی حالت چ کتنا بڑا سواد۔ نبی علیہ الصلوۃ والسلام دے دو صحابی کوفے دی مسجد چ تشریف فرما نے، توجہ نہ میری بات نو سننا، ایک دا نام ہے حضرت مغیرہ بن شعبہ، دوسرے دا نام ہے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہما۔ ایک خارجی کوفی آیا جہدا نام ہے قیس بن الکما، انہیں آ کے نا ویکھیا نبی دے دو صحابی بیٹھے نے، انہیں حضرت علی نو گالیاں دینیاں شروع کر دی رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام نے فرمایا سی نا، علی تیری وجہ تو دو گروہ جہنم دا بالن بنن گے، ایک خارجی ایک راضی۔ خارجی وہ لوگ نے جنہیں حضرت علی نے شہید کیتا ہے، عبد الرحمن بن ملجم خارجی سی، حضرت حسن نو زہر دے کے مارن والے خارجی شیعہ سن، حضرت حسین کو 18,000 خط لکھ کے کوفے بلان والے، حضرت حسین کا خان وادہ ذبح کرن والے خارجی سن۔ خارجیاں نے حد تو زیادہ حضرت علی نے بغض رکھے ہے، تے رافضیاں نے حد تو زیادہ حضرت علی نو ودا دیتا ہے، بلکہ خدا دی سیٹ تے بٹھا دیتا ہے۔ تو حضرت سعید بن زید نے جدوں دی زبان چو علی نو گالیاں دتیاں سنیاں نا، سعید بن زید دا عشرہ مبشرہ دے اندر 10واں نمبر ہے۔ سعید بن زید آندے نے علی نو گالیاں دے رہے، نبی علیہ السلام نے فرمایا سی نا، من سب علی فقد سبانی، جنہیں علی نو برا کیا انہیں مینو محمد نو برا کیا، جنہیں علی نو گالی دیتی انہیں مینو گالی دیتی۔ من آزا علی فقد آزانی، جنہیں علی نو دکھ دیتا انہیں مینو محمد نو دکھ دیتا۔ من احب علی فقد احبانی، جنہیں علی نہ محبت کیتی انہیں میں محمد نہ محبت کیتی صلی اللہ علیہ وسلم۔ تو حضرت علی دا جس دل دے اندر پیار نہیں عقیدت نہیں، وہ بندہ منافق ہے۔ بندے دے مومن ہون دی نشانی ہے کہ دے دل چ حضرت علی دا پیار۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان مقام اہل حدیث بیان کرنا عبادت سمجھدا ہے۔ میں تے حضرت علی دا نام لے رہا با وضو ہو کے لے رہا، علی دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے، علی دی جتی ساڈے سر دی پگ ہے۔ فاتح خیبر فاتح خندق حضرت علی رضی اللہ تعالی عنہ، حسنین تے باپ فاطمہ الزہرا دے شوہر، داماد مصطفیٰ حضرت علی رضی اللہ تعالی عنہ۔ اسی اہل حدیث اسی کہنے ہاں علی جنتی ہے، حسن جنتی ہے، حسین جنتی ہے، فاطمہ جنتی ہے، او تو وی تے کہنا ابو بکر جنتی ہے، تیری زبان تے چھالے ہوئے نے، تو کیوں نہیں کہندا ابو بکر جنتی، عمر جنتی، عثمان جنتی، عائشہ جنتی، تو کیوں نہیں کہندا؟ اس ملک کے اندر لڑائی ہی اس وجہ سے۔ میرے بھائیو آئیے ذرا غور، سعید بن زید آندے نے میں نبی علیہ السلام کو حدیث اپنے کنا نہ سنی، آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نور مل جائے، حضرت نوح علیہ السلام دی عمر دے برابر، 950 سال عمر نہیں، البدایہ چی مانو نے کسی نے لکھا 1750 سال، عمر نور مل جائے، عمر نور دے برابر انسان نیکیاں کرے، حج کرے، زکات دے، عمرے کرے، نوافل پڑے، صدقات و خیرات دے، فرمایا دیاں عمر نور دے برابر نیکیاں ایک پلڑے چ، میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ یعنی عمر نور دے عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتا۔ صحابہ وہ ہستیاں، اور نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلمن، اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں، بس نہیں کرے گی، جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا پھر ایتھے ہی بس نہیں۔ فرمایا جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے، ابو بکر نو ویکھیا، عمر نو ویکھیا، عثمان و علی، طلحہ زبیر رضوان اللہ علیہ اجمعین، جنہیں میرے ویکھن والے نو ویکھیا اونوں وی جہنم دی اگ نہیں چھوئے۔ اس تو بڑی عظمت کیا، اور نبی علیہ السلام نے فرمایا سلسلہ سیاد حدیث ہے، خوشخبری دے دیو جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا، کا دی جنت دی۔
فرمایا انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھے، انہوں بھی جنت دی خوشخبری. اور اگے ایک حدیث اور ہے، فرمایا جنہیں مینوں بغیر ویکھن تو مینوں منے ہیں، صحابہ نو منے ہیں، اللہ نو بغیر ویکھن تو مشکل کشا منے ہیں، فرمایا انہاں نو جنت دی 7 دفعہ خوشخبری دے دے. میرے بھائیوں صحابہ، آئیے ذرا غور کیجیے توجہ میرے بل، قرآن نے کی کیا، اولئک الذین امتحن اللہ، اللہ نے میں انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا. جدو امتحان دا لفظ ہوتا ہے نا، کسی بچے نو پوچھو بھی تیرا امتحان کیڑے مسئلے، مسئلہ مدرسے جی پڑھنا، وہ آندا جی میں جامعہ سلفیہ جی پڑھنا، کسی نے پوچھو جی میں جامعہ رحمانیہ جی پڑھنا، کوئی آندا میں جامعہ محمدیہ جی پڑھنا. آخر نبی دے صحابہ دا دلاں دے تقوی دا امتحان اللہ نے لیا، وہ بھی کسی پڑھ دے ہی ہون گے نا، وہ کیڑی یونیورسٹی. پھر پوچھا جاتا بچے نو بھی بخاری کدے کو پڑھی ہے، تیرا استاد کون ہے؟ دوسرا کوئسچن ہے نبی دے صحابہ دا استاد کون ہے؟ تیسرا کوئسچن ہے انہاں دا نصاب کیڑا ہے؟ چوتھا کوئسچن ہے وے او فیل ہوئے کہ پاس ہوئے؟ بولی آئیے ذرا قرآن وال مدرسہ کیڑا ہے؟ فرمایا ان اول بیت وضی للناس، ان اول بیت وضی للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین. انہاں دا مدرسہ بیت اللہ، اللہ تھانوں سارے بیت اللہ چ لے جائے، اللہ جڑے ہولی آمین آندے نے کو 2 سال ٹھہر کے لے جائیں، اللہ سارے نو مکے مدینے دی حاضری نصیب فرما. اللہ مدت گزریے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے، اللہ پھیریاں پان نو جی کردا تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمرہ نگان نو جی کردا، میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہاں منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا، جیڑی مسجد تیرے پیغمبر دی نہیں ری اس گلاب تے انبر دی، جتھے ستا اے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردا. مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ. اونچی بولو مدرسہ کیڑا ہے؟ بیت اللہ. تے انہاں دا معلم تے مدرس کون ہے؟ اللہ فرماندے نے ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. معلم تے مدرس کون ہے؟ آقا علیہ السلام آئے امیاں دے وچوں، ان پڑھا دے وچوں، ڈانگریاں دے وچوں، اللہ آندے نے میں انہاں دا معلم تے مدرس بھیجیا ہے. آنا امی میرے نبی دی صفت وی ہے، الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل. حدیث صحیح البخاری دی ہے، ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انه راى النبي صلى الله عليه وسلم الموصوف في التوراة ببعض صفاته في القران انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا حرصا للاميين انت عبدي ورسولي سميتك المتوكل ليس بفظ ولا غليظ ولا سخاب في الاسواق ولا يجزي بالسيئه سيئا ولا کیا فو ویسفا. ہرزل للامیین امیاں دے نگے بان بن کے آئے، امیاں دے وچوں آئے،
جدو امیدی نسبت ساڈے وال ہوئے گی تاں ان پڑھ ہوئے گا، جدو امیدی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا ان پڑھ نبی، بلکہ امی اونوں کیا جاندا ہے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے۔ او جدا استاد انسان ہوئے نبی ہوندا، او بولو تے صحیح کی ہویا جی؟ او مرزے غلام احمد قادیانی نو ماسٹر کان پھڑا کے چھتر مار دے رہے نے، جیڑا ماسٹراں کو چھتر کھائے وہ نبی ہوندا نہیں۔ ویکھ لے جیڑا نبی ہے او دا زمین تے استاد نہیں ہوندا۔ ایک مائیکل ہارٹ گزرے ہے، انہیں کتاب لکھی ہے دنیا کے سو عظیم انسان، وہ دے فرنٹ ٹائٹل دے اوتے پیر فرنٹ تے لکھدا ہے کہ دنیا دا سب تو عظیم انسان کون ہے، وہ دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پوچھن والے پوچھیا تو تے عیسائی ہے، حضرت عیسیٰ دا نام لکھنا سی، انہیں ایک بڑا باکمال جواب دیتا ہے، جس جواب نو دنیا دے ایک پلڑے چ رکھ لے تے لکھاں من سونا ہوئے، ایک پلڑے چ رکھ لے اودا جوڑ کوئی نہیں۔ اے عیسائی رائٹر کی آندا ہے، میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے، ہر بندے دے کسے دے 5 استاد نے، کسے دے کسے دے 20 نے۔ دنیا دی کوئی شخصیت ہے جدا رب نے انساناں چ استاد بنایا ہی نہیں، بلکہ نو پوری کائنات دا استاد بنا کے بھیجیا ہے۔ ڈانگری شیخ القرآن صاحب کا ترجمہ ایویں کرتے ہیں، مولانا محمد حسین شیخوپوری اللہ انہوں کی قبر تے کروڑا رحمت نازل فرما، مکے چن چڑھیا جد لو ہوئی، بولتے نہیں یار، مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، بہشت وخان آیا، پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لا آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڈے سترے نصیب جگاں آیا۔ میرے تھوڑے پیر و مرشد آئے، معلم کون ہے؟ محمد الرسول اللہ، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مدرسہ بیت اللہ، معلم تے مدرس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اگے آئیے نا نصاب کتاب اللہ، نصاب کی ہے؟ کتاب اللہ، امتحان لین والا امتحان اللہ، اچھی بولو کون ہے؟ امتحان اللہ، رزلٹ کی ہے رضی اللہ، اور ڈگری کی ہے اسلام آبادیو، ارد گرد تو آنے والے قرآن دے پروانے ہو، ڈگری کی ہے حزب اللہ، تے جیڑا نہیں مندا پکا لعنت اللہ۔ جیڑا نہیں مندا پکا، بولو بولو پکا لعنت اللہ۔ تو آنا فیل ہو گئے، رجال کشی کتاب ہے وہ دے اندر لکھ دا ہے، چار پاس ہوئے باقی سارے ہی فیل ہو گئے معاذ اللہ۔ میں کہنا اسلام آباد تک کالج ہوئے وہ دی 500 تعداد ہے، 496 فیل ہو جان تے چار پاس ہون، اٹیک کدے تے آنا ہے؟ بولیا جی استاد تے تو ظالمان ہے، 144,000 صحابہ دی تعداد ہے، تو انہیں چار پاس ہو گئے باقی فیل ہو گئے، اٹیک کی دے اتے وے؟ بولیا جی بولیا جی۔ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اٹیک ہے، آنا میں تینو دسنا چاہنا، تو انہیں فیل ہو گئے۔ قرآن کی کہندہ ہے اولائک علی ہدی من ربہم،
سارے رحما فرمایا لوگوں نبی دے سارے صحابہ تے اللہ دی رحمتاں نے وا اولائکہم المہتدون سارے ہدایت یافتہ نے کتے آواز آنی ہے اولائکہم المؤمنون حقا اے سارے پکے مومن نے کتے اللہ فرماندے نے اولائکہم الفائزون اے سارے کامیاب نے اولائکہم الراشدون اولائکہم الصدیقون اولائکہم الصادقون اولائکہ حزب اللہ اولائکہ سیرحمہم سیرحمہم اللہ کتے اللہ فرماندے نے اولائکہ ہم المتقون کتے اللہ فرماندے نے اولائکہ کتب فی قلوبہم الایمان کتے اللہ فرماندے نے اولائکہ حزب اللہ الا ان حزب اللہ اولائکہ ہم المفلحون ناکام ہو گئے قرآن کہیں گے کامیاب ہو گئے تو انہیں بدل گئے معاذ اللہ مرتد ہو گئے علیہ باللہ میں کہیں گے وہ پانی نہیں بدلیا جڑا اسماعیل دیاں ایڑیاں دے تھلیوں نکلیا ہے جبریل نے پار ماریا ہے پانی دا چشمہ پھٹ دا ہے اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جاندی ہے وہ پانی اسی پا کے گیلنا چا اپنے گھراں چ لے آنے آ کئی کئی سال پیا رہندا ہے میں تے ویکھیا 2009 دا میرے گھر دے اندر زمزم پیا ہے اج بھی میں پیتا ہے او دا مزہ بھی ہوئے او دا ذائقہ بھی ہوئے رنگ نہیں بدلیا مزہ نہیں بدلیا ذائقہ نہیں بدلیا او جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا ذائقہ رنگ نہ بدلے مزہ نہ بدلے جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے او کیویں بدل سکدا ہے پیغمبر دا پسینہ بھی بولیا جی نا نبی دا پسینہ بھی آقا دا مدینہ بھی رمضان جا مہینہ بھی تے قرآن جا نگینہ بھی اچھی بولو میرے نبی دا پسینہ اینا لے حضرت عبداللہ بن امی مکتوم قید رضی اللہ تعالیٰ عنہ اکھاں تو نبی نے صحابہ دے عبداللہ تو نبی پاک نو لب لینا تے بڑی جلدی لب لینا تیرے کو کیڑا فارمولا ہے حضرت عبداللہ بن امی مکتوم آندے نے نبی دے پسینے دی خوشبو اینی ہے مینوں گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینا دے لال ننگے نے بی بی ام سلیم نبی دا پسینہ لالا کے شیشی بند پیاں کر دیا نے پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے سونیا میرے گھر کستوری ہے میں چاہنی ہوں دے اندر نبی دا پسینہ تھوڑا پسینہ مکس ہو جائے وہ دی خوشبو اور زیادہ ہو جائے میں جنو پیر منے ہیں وہ دے پسینے دیاں خوشبو آئے نیاں نے جنہ گلگا چو ننگ جاندہ ہے موتر ہو جاندیا نے آج کل دے جڑے پھڑا تری دے پیر نے انہ دے پسینے جو ہمکے نہیں ہوں دیئے کسے کٹے نو سنگاؤ دو مینے ہوش ہی نہیں ہوں علم نشرہ لوگو سینہ میرے پیر دا علم نشرہ لوگو سینہ میرے پیر دا اللہ اکبر کبیرہ ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا گل بڑی با کمال ہے لوگو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حق دار بن گئے پھر کہہ دیو سبحان اللہ جیڑے جیڑے آقا دے او یار بن گئے
او جنتاں دے لوکو حقدار بن گئے جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نوں جگا گیا تو کہنا فیل ہو گئے قرآن کی کہنا ہے اولائک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم اللہ دے نے میں تے انہاں دیاں جیباں دے اندر اجر عظیم دے ٹکٹ پا دتے نے اجے وی سمجھ نہیں آئی تے میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام سنان لگا اے جڑیاں تا میں پڑھ لگا طائف دے اندر مسجد عبداللہ بن عباس دے نام نال اوتھے لائبریری وی عبداللہ بن عباس دے نام نال اس لائبریری دے اندر جڑے پتھر پئے نے انہاں پتھراں دے اوتے اے آتا میں پڑھ کے آیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے لکھیاں نے اے کیڑیاں آتا نے سورۃ توبادیاں نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون یبشرهم ربهم برحمت منہ ورضوان وجنات لهم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم ویکھ لے نبی دے صحابہ ایمان لے اون والے ہجرت کرن والے جان مال نہ جہاد کرن والے نبی دے صحابہ جڑے نے اللہ انہاں تے راضی ہے تے میرے اللہ تے راضی نے اللہ دے نے انہاں نوں میں جنت دے انہاں واسطے اعلان کر دتے نے جنت دے ٹکٹ دے دتے نے سمجھ نہیں آئی میں قرآن پاک دا ایک ہور مقام لگا سنان کتے رہ نہ جایا جے اللہ پاک آوازاں دے دے کے اعلان کر دے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا اگے کی ہے ذالک الفوز العظیم او قرآن میں تینوں اج کتھوں کتھوں پڑھا قرآن دیاں ایتاں تے پالا بن کے سامنے آندیاں نے پیاں کتے اللہ آواز دے رہے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون پھر کہہ دیو اور نبی دے صحابہ فلاح پان والے نبی دے صحابہ خشوع خضوع کرن والے کون نے میرے نبی دے شاگرد آقا دے یار نبی دے وفادار نبی دے سنگی آقا دے ساتھی نبی دے رفیق میرے پیغمبر دے پروانے دیوانے تائیوں کہ میں کہنا اے شاگردی جنہاں نے پیارے دی کی تھی ترجمہ ہو جائے شگردی جنہ نے پیارے دی کیتی
عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو منتا بلا سی قسم خدا دی او جہنم نو جازی کہو انشاءاللہ انشاءاللہ جڑی زبان نبی دے صحابہ دے خلاف پہنچے گی او زبان گڈی چوں کھچ دیاں گے کہو انشاءاللہ اس ملک دے اندر انشاءاللہ قانون پاس کروانا ہے اور ٹرانس جنڈر دا قانون پاس کرنے والو سن لو اہل حدیث دے پروانے دیوانے شہباز میری جماعت دا ایک خطیب ادیب گلیاں مکاناں چوکاں چرستیاں دے اندر اعلان کردا ہے انشاءاللہ اسی اس وقت تک سانس نہیں لواں گے جب تک صحابہ دے تقدس صحابہ دے عدد احترام دا بل پاس نہیں کرا لواں گے شان صحابہ عظمت صحابہ للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے شیر پنجاب حافظ محمد یوسف مسروری صاحب مرکزی جمعیت اہل حدیث پاکستان انشاءاللہ صدیق دی صداقت واسطے عمر دی عدالت واسطے عثمان دے حیا اور سخاوت واسطے علی دی شجاعت واسطے صحابہ دی عظمت واسطے انشاءاللہ اسی ٹکراواں گے ساڈیاں چھتیاں ٹینکاں دے سامنے وی انشاءاللہ پیش کر دیاں گے ساڈی جان چلی جائے ساڈے خون دے قطرے قطرے چوں آواز آئے گی صحابہ دی عظمت دی آواز آئے گی انشاءاللہ کبو انشاءاللہ صحابہ سارے ہی جنتی نے اچھی بولو صحابہ سارے ہی اجی آواز نہیں آئی صحابہ سارے ہی جنتی نے تو ظالمہ صحابہ دے ایمان تے شک کرنا ہے جنہ دے ایمان اللہ نے معیار بنایا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان او میں لے آؤ جی میں نبی دے صحابہ نے ایمان لے آتا ہے میرے صدیق نے ایمان لے آتا ہے آقا فرماتے ہیں ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھے ہے قیامت تک جنہیں لوگ کلمہ پڑھن گے تینوں برابر دا ثواب ملدا ہی رہے گا حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے صدیق دا ایمان ایک پلڑے دے اندر تے پوری دنیا دا ایمان دوجے پلڑے دے اندر پوری کائنات دا ایمان مل کے میرے صدیق دا ایمان دا مقابلہ نہیں کر سکدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو شہید ہوندے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے او دنیا دے لوگو پوری کائنات دا علم ایک پلڑے دے اندر تے میرے عمر دا علم جڑا ایک پلے دے اندر پوری دنیا دا علم مل کے میرے عمر دے علم دا مقابلہ نہیں کر سکدا آئیے حدیث سنو آج جگہ دے پیر فرماندے نے معاویہ بن ہیدہ اس حدیث دے راوی نے انتم تتمونا فرمایا یتیم فرمایا میرے محبوب اعلان کا سبین امتن انتم خیروہا و اکرمہا علی اللہ فرمایا ستر امتہ نے اونا دے وچو سب تو بہتر امت میرے نبی دے صحابہ نے آو جی بولو کون نے آقا فرماندے نے میرے صحابیو ستر امتاں دے وچوں سب تو بہتر تسی او آئیے حضرت علی اس حدیث راوی نے حضرت علی فرماندے نے اوتی تو مالم یوتا احدن من الانبیاء فرمایا میرے پیغمبر تو پہلے اللہ نے انبیاء نوں کچھ چیز خصوصیات دتیاں لیکن جیڑیاں صفتاں جیڑیاں خصوصیات جیڑیاں چیزاں اللہ نے میرے نبی نوں دتیاں نے کسے نبی نوں دتیاں ہی نہیں اوچی بولو میرے نبی کسے نبی نو فقلنا یا رسول اللہ صحابہ نے سونے اما ہوا کیڑیاں نے جیڑیاں تھانوں دتیاں نے تے 124000 کمو پیش انبیاء نو نہیں دتیاں فرمایا قال نصرت بالروب ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا ہیبت تے روب داری ہو جاندا ہے اے وی چیز اللہ نے مینوں دتی ہے کسے نو نہیں دتی دوجی اوتی تم فاتی الارض زمین
زمین دے خزانے دیاں چابیاں اللہ نے مینوں دتیاں نے کسے نوں نہیں دتیاں وسمیتو احمد او لوگو احمد اللہ نے نام مینوں دتا ہے کسے نبی نوں دتا ہی نہیں نبی دے ذاتی نام کنے نے بولیا جی کنے نے ایک محمد ہے تے ایک بولیا جی ایک محمد تے ایک ان لی اسماء انا محمد وانا احمد وانا الحاشر الذي يحشر الناس ولا قدمي يوم القيامه وانا الماهي يمحو الله بي الكفر وانا العاقب ليس بعده نبي دنیا دے لوگو میں محمد ہاں تے میں ہی احمد ہاں محمد نو کہندے نے جدی سارا جگ تعریف کرے تے احمد نو کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے میرے آقا دا نام اونچی بولو کی ہے رحمت للعالمین جی قاضی سلیمان سلمان منصور پوری لے دینے اور وادیو اے وی تھانوں شرف ہے برصغیر پاک و ہند دے اندر سب تو پہلی جڑی سیرت دے کتاب لکھی گئی ہے وہ کتاب لکھن والا علی حدیث عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت للعالمین جی لکھ دینے جے دے باپ دا نام عبداللہ ہوئے ماں دا نام آمنہ ہوئے دایا دا نام حلیمہ ہوئے جن نے ابودیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے ہلم والا دودھ پیتا ہوئے اونوں محمد تے احمد ہی کیا جا سکتا ہے آئیے میرے نبی دا نام احمد کسے نوں نہیں ملیا وجو الال فرمایا وجو الال تراب لیا طہورن او لوگو مٹی دا تیمم وی اللہ نے میری امت نوں دتا کسے نوں دتا ہی بولیا جی بولیا جی کسے نوں دتا آخری گل وجو علت امتی خیر الامم ساریاں امتاں دے وچوں سب تو بہتر امت میرے صحابہ نے اللہ نے جویں دے مینوں میرے صحابہ عطا کیتے نے کسے نبی نوں عطا کیتے ہی نہیں اگے آئیے نا حضرت عبداللہ بن مسعود قید رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ادھر میرے ال ویکھیا جی توجہ ہے ان اللہ نظر فی قلوب العباد ففرمایا فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیر قلوب العباد فاستفاہ لنفسہ فابتعثہ برسالتہ اللہ دے نے جن بندے گزر گئے نے جن موجود نے جن قیامت تک آنے نے اللہ نے میں سارے دے دلاں چ جھانک کے ویکھیا تے سارے دلان دے وچوں مینوں پسند آیا دل تے محمد رسول اللہ دا صلی اللہ کدا دل پسند آیا آمینہ دے لال دا مینوں آقا دا دل پسند آیا تے میں انہاں نوں چوک کے اپنا نبی بنا انہاں نوں اپنا رسول بنا دیتا ہے اپنی رسالت تے نبوت واسطے چن لیا ہے اللہ نے ثم نظر فی قلوب العباد بعد قلب محمد حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ نے پھر دنیا کائنات دے دلاں چ جھانکیا ہے پیغمبر دے دل تو بعد فوجد قلب صحابہ ہی خیر قلوب العباد فجعلهم وزراء نبیہ اللہ نے میں پھر پوری دنیا دے دلاں چ جھانکیا ہے مینو دل پسند آئے نبی دے صحابہ دے آئے کیڑے دل پسند آئے بولیا جے کیڑے آئے اور تو بکواس کرنا ہے نبی دے صحابہ دے دلا جی امام نے اللہ نے میں کائنات دے دلا چ چانکی ہے سب تو زیادہ دل مینو پسند آئے صحابہ دے آئے تے جدوں دل منو پسند آئے میں انہاں نوں چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے اجے بھی سمجھ نہیں جی آئی تے ایک ہور سن لو حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے اولائک صحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابر ہذیل امتی قلوبا و اعمقها علما و اقلها تکلفا قوم اختارهم الله عز وجل لصحبت نبیه و اقامت دینه فتشبهوا باخلاقهم فرمایا و ترائقهم فانهم قالوا ورب الكعبة على الهدى المستقيم حضرت امام اظہر بصری آندے نے نبی دے صحابہ دے دل جڑے نے علم دے لحاظ نہ بڑے گہرائی چ نے
تے بڑے تکلف کرن والے بہت کم تکلف کرن والے اللہ نے انہاں نوں چنیا ہے اپنے نبی دی صحبت واسطے اور دین دی اقامت واسطے فاتشبہ بھی اخلاق مترائے کہ او دنیا دے لوگو اگر تساں دنیا دے اندر سیرت اپنانی ہے صحابہ دی اپناؤ انہاں دے طور طریقے اپناؤ کیوں میں رب کعبہ دی قسم چک کے آنا امام اثر بصری اور دنیا دے اندر نبی دے صحابہ سارے دے سارے ہدایت تے سن تے صراط مستقیم تے سن بولو سارے صراط مستقیم تے ہن کوئی صحابی ہلدی ہے بولیا جی نا ہے اسی اے تھوڑے جی بول دیو کوئی صحابی حنفی کیوں نہیں کوئی صحابی مقلد نہیں بولو حضرت امام ابو حنیفہ صاحب کہتے ہیں رحمت اللہ علیہ امامہ دادم ساڈے نو بڑا کوئی نہیں کرتا امام ابو حنیفہ 80 ہجری چ پیدا ہوئے میں نبی دا آخری صحابی 110 ہجری دے اندر مکے دے اندر فوت ہویا ہے ایدا نام حضرت ابو طفیل عامر بن واسلہ رضی اللہ تعالی عنہما عنہ فرمایا دنیا دے لوگوں 110 ہجری چ آخری صحابی مکے چ فوت ہویا ہے نبی دی وفات تو بعد دے صحابی 99 سال زندہ رہیا ہے کنے سال اے امام ابو حنیفہ دی عمر اودو 30 سال تکلیف تے دور دی گل رب کبریا دی قسم کھا کے کہنا دنیا دا کوئی مائی دلال امام ابو حنیفہ دی ایک ملاقات صحابی نہ ثابت کر دے میں انہوں ایک پلڑے چ بٹھا کے او دے وزن تے تول کے نوٹ نہ دیا مسئلہ کہہ لیا دی چھڑ دیا کوئی صحابی شافی نہیں مالکی نہیں حملی نہیں سولورتی نہیں چشتی نہیں صابری نہیں اور سمیت وردی نہیں بغیر وردی نہیں جنوری فروری مارچ اپریل نہیں سارے صحابہ محمدی نے اور صحابی بھی محمدی نے تے وہابی بھی محمدی نے حضرت امام بخاری سب قید رحمت اللہ علیہ انہوں نے کتاب لکھی ہے رف الیدین دے موضوع تے جزے رف الیدین او دے اندر انہاں نے بڑی پیاری گل لکھی ہے اللہ اکبر کبیرہ بڑی پیاری گل انہاں نے لکھی ہے اللہ جزے رف الیدین دے اندر حضرت امام بخاری فرماتے ہیں لم یثبت عن احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ نبی دے کسے صحابی کولو رف الیدین دا ترک ثابت ہی نہیں سارے صحابی رف الیدین کر کے نماز پڑھتے سن وہابی بھی رف الیدین کر کے نماز پڑھتے ہیں سارے صحابی حضرت ابو ہریرہ دے نے دنیا دے لوگو کسے نماز دے اندر بھی قرات جیڑی ہے چھڈنی جائز یعنی سورت فاتحہ چھڈنی جائز نہیں سارے صحابی سورت فاتحہ پڑھتے سن اگے آنا سارے صحابی آ بھی اونچی آندے سن حضرت علی آندے نے آ بھی نیڈی اونچی آنے سا مسجد دا چھت کھجور دے پتے آندا سی کم جاندا سی تے سارے صحابی رکوع توٹھدے سن تے آندے سن ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن وی آ نہ میں بخاری دی حدیث سنان لگا ایک صحابی پچھو کالی کالی آیا نماز نہ مل گیا آقا نے فرمایا سمی اللہ لمن حمیدہ اینو سا چڑھیا سی اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا بھی آقا نے سلام پھیریا فرمایا کون سی جنہیں عقل میں کہہ رہے وہ صحابی اندر میں پریشان ہو گیا میرے کو اونچی نکل گئے نے آقا فرمانے نے کون سی جنہیں کہہ اللہ رسول میں کہہ رہے فرمایا جدو تو ایک عقل میں کہہ رہا سا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو تیاں تو اتے چالیاں دے اندر 39 فرشتے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن واسطے آئے نے فرشتے وکھاؤ تے صحیح کتھے آئے نے فرشتے وکھاؤ نے 39 آندے نے اور میں کیا کملیا میں فرشتے اتر دے ویخ وی لواں مینوں فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے
کیونکہ میرے پیغمبر دی زبان چو جو نکلیا حق کے سچے پاکے لا شک کے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن پھر کہہ دیو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولو رجدا ہی نہیں سونا ایہو جہا جگ وچ لبدا ہی نہیں تے گل بڑی باکمال اللہ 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 آکھے آپ خدا جبریل تجا ادھر میرے ور ویکھو آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک سجدا ہی نہیں ریا صدیق یار مدنی دے نال اوے ڈنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ خشوع خضوع کرن والے لچر گلاں تو پرہیز کرن والے اللہ دے راہ چ دین والے کرامت ویکھنی اللہ تینوں مدینے لے جائے اج وی مدینے دے اندر راجی بینک ہے جدے اندر حضرت عثمان دا کرنٹ اکاؤنٹ کھلا ہے اج وی اور میں بلڈنگ ویکھ کے آیا وہ لکھیا فند کے وقفے عثمان بن عفان اس بلڈنگ دی سالانہ آمدن 50 ملین ریال پانی بجلی دا بل اج وی میرے عثمان بن عفان دے نام آ رہے اے نبی دے یار نے آقا دے بولیا جنا وفادار نے پروانے نے دیوانے نے والذین هم لفروجہم حافظون نبی دے صحابہ اپنے جسماں دی حفاظت کرن والے میں قرآن ایک اور جگہ تو پڑھ دیا وعباد الرحمن للذین یمشون علی الارض ہونا وإذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربہم يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَّحِيمًا وَمَن تَابَ وَعَمِلَ صَالِحًا فَإِنَّهُ يَتُوبُ إِلَى اللَّهِ مَتَابًا وَالَّذِينَ لَا يَشْهَدُونَ الزُّورَ وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا وَالَّذِينَ يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما قرآن نہ مکے نہ نبی دے صحابہ دی شان ہی مکے ہاں کیڑا قرآن کدوں لین جانا نبی دے صحابہ راتاں مصلیاں تے گزار دے نے
کدی سجدے دی آلچ کو جاہل مخاطب ہوندا نے قالو سلاما نبی دے صحابہ جہنم تو پناہ منگدے نے نبی دے صحابہ جڑے نے اللہ دے راج دیندے بخیلی نہیں کردے او نبی دے صحابہ جو ٹھوٹھا پھڑ کے دکان دکان منگدے نہیں جمیرا تک کٹھیاں نہیں کردے بلکہ اللہ دے راج دیندے نے کسے کولو لیندے ایتھے ولی اوہی ہوندا ہے نہیں نہیں کوئی ضرور ایتھے ولی اونوں ہی آندے نے نا بول دے نہیں جڑا ٹھوٹھا پھڑ کے دکان دکان منگے بول دے دکان دکان منگے اونوں ہی ولی آندے نے جو پابند سوما صلاتاں دا ہووے ترجمہ ہو جائے ترجمہ بول دے نہیں یار جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاکدا اے قرآن اس نوں ولی آخدا اے ولی او نہیں ہوندا جو تومبا بجاوے تے کنگ اوتے جیڑا سسی ہیر گاوے مرزا تے صاحبا جنوں حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے بہو بیٹی لوکاں دی جو تک دے نے ولی نہیں بدماش جگ دے نے ولی او نہیں ہوندا جو پنگا کٹاوے نشہ پی کے تردیاں خبراں لے آوے کتے ککڑ بٹیرے لڑاوے ولی او نہیں ہوندا جو روٹی منگ کے کھاوے منگ کے روٹی ولی نہیں جے کھاندا رزق پاک اللہ ولی نو عطاندا اللہ اکبر کبیرہ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اُتے پھراوندا نہیں رہندا اے کئیاں ولیاں دی داڑیاں وی منیاں ہوندیاں مُچھاں وی چٹاں داڑھی وی چٹاں جے مجھ دا ہوانا نہیں ہوندا تے تھوڑی جی اونوں سرخی لا دیو شریفہ بی بی لگے او بول دے نہیں اوئے اب آئیے بولو اللہ اکبر کبیرہ ولی ہوندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اُتے پھراندا نہیں رہندا نہ پاؤندا تمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہوندا نہیں کوئی کم منگا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیاں خدا یاد آؤندا نبی دے صحابہ کون نے آئیے جسماں دی حفاظت کرن والے اللہ دے راج دین والے نبی دے صحابہ قتل نہیں کردے زنا نہیں کردے بدکاریاں نہیں کردے نبی دے صحابہ جڑے نے جھوٹیاں گواہیاں نہیں دیندے پیغمبر دے صحابہ جڑے نے او لوگو موسیقی نہیں سن دے نبی دے صحابہ دی سیرت نو وی اپناونا آئیے نبی دے صحابہ نے ایک بی بی نو گرفتار کر کے آندا ہے ایدا نا صفا ہے حاتم تائی دی بیٹی ہے دی بہن ہے جدوں اینو مدینے چ لے کی آئے ایدا سر ننگا ہے ادھر میرے ال ویکھو سر ننگا ہے تے جگاں دے پیر نے دے سر تے اپنی کمبل پاک مزمل چادر دے دتی اے جے نبی دی سیرت تے اینو یاندے جے پیر اج کل دے پیر تے باواں چ لا کے زنانیاں نچن دے او بول دے نہیں ہوئے او قصور والے اک بابا ہے او جاندا نا بندا نال بی بی لے کے تے بی بی نو کچ چلن لیندا تے بندے نو پیچھے ٹھون چ ماردا چل وئی تو اگے ماشاءاللہ اللہ تعالیٰ شاہ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اچھی کہہ دو آمین ساڈے والی بھی آمین کہہ چھڑیا کریا اللہ اکبر کبیرہ جگہ دے پیر نا اے دے سر تے کپڑا کیا باندھ نے اللہ رسول اے تے عیسائی دی بہن ہے عیسائی دی بیٹی ہے تے تو ہاں اوتے پاک مزمل چادر رکھ دتی ہے آقا فرماندے نے بیٹی عیسائی دی ہوئے یہودی دی ہوئے مسلمان دی ہوئے موجود سارے دی عیستا محمد دی عدالت چ سانجی اے دا خیمہ مسجد نبوی چ لگ گیا میرے پیغمبر دی زبان چو قرآن سنے ہیں بلال دی اذان سنی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی کہندی اللہ رسول مینو تسی اس طرح کرو شام دے جنگل چ میرے بھائی نے ڈیرے لائے نے او دے کو پچاؤ جا کے انہوں میں کہاں کتے لکدا پھرنا اللہ نے کائنات دے سارے سکور محمد دیاں جتیاں جی رکھ دیتے اللہ علیہ نہیں نہیں جہاں نے یمن چاہیے چڑھ کے آؤ گے
سبحان سمانے سفر بنیا سیاپا لے کے پہنچ دے شام دے جنگل دے قریب ادینے دوروں ویکھیا اے تے میری بہن صفاہ لگدی ہوندا ہے آندا بہن باقی شکوے باچ نے گلے باچ کران گے لڑاں گے بعد دے اندر تو اینے دن مدینے رہ کے آئی ہے تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں ایڈے ایڈے جواناں نال سفر کر کے آئی ہے عزتاں وی محفوظ نے کہ نہیں اے کی آندی ہے دشمن دی بیٹی ہے دشمن دی بہن ہے آندی ہے ویرا او حیات تو عزت تے مینوں تیرے گھر دی چار دیواری چ نہیں ملی جڑی عزت میں محمد دیاں جتیاں چ پا کے آئی ہاں او حیات تیری اکھاں چ نہیں ویکھیا جڑا حیات محمد دے یاراں دی اکھاں چ ویکھیا پتہ کی آندی سن وے ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبان نوں دے کے اڑنگے ادی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے ادھر میرے نال ویکھو بیڑیاں دے تھاں کنڈے ٹنگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل مو ذکر خدا دا بولن نہ اکڑ نہ رجل اے لے گئے سی مینوں لے آئے نی مینوں اے ایڈے نی بولے بالے اکھ چا انہاں نی تکیا اے ایڈے نی کرما والے سفتاں پوچھنا ویکھ انہاں دا چالا ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ